تو لہذا ابراہیم علیہ السلام دا نسبت انہاں نہ تعلق اگر بنانا چاہتے ہو تو پھر کھوکھلے دعوے نہیں، کردار پیش کرو، پھر عزت ملے گی، پھر وقار ملے گا، پھر میرے ہاں مقام اور مرتبہ ملے گا۔ کیا شان سی جناب ابراہیم علیہ السلام دا، اللہ نے بھی بار بار قرآن اندر جناب ابراہیم علیہ السلام دا ذکر کیتا ہے، پھر میرے پیغمبر علیہ السلام نے صحیح معنی اندر ابراہیمی بن کے دکھایا ہے۔ آپ نے بھی اپنی دنیاوی زندگی اندر جناب ابراہیم علیہ السلام دا بڑا ہی ذکر خیر کیتا ہے، اور کیوں نہ کر دے، قرآن دا حکم ہے، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی جناب ابراہیم علیہ السلام دا ذکر کرو، انہاں دے عقائد و نظریات نو بیان کرو، انہاں دیاں خوبیاں، انہاں دے اوصاف دا تذکرہ کرو۔ انہو کان صدیقا نبیا، میرے نبی ابراہیم میرے بڑے ہی سچے نبی سن، صدیق نبی سن۔ مانا کی یہ صدیق دا کردار دے بھی کھڑے، گفتار دے بھی کھڑے، ظاہر دے بھی کھڑے، باطن دے بھی کھڑے۔ جو ابراہیم علیہ السلام دا باطن سی اوہی جناب ابراہیم علیہ السلام دا ظاہر سی۔ جو عقیدہ خلوت اندر اوہی عقیدہ جلوت اندر، جو خوبیاں خلوت اندر اوہی خوبیاں جلوت اندر، جو خوبیاں گھر اندر اوہی خوبیاں بازار اندر، اوہی خوبیاں ہر کسی دے سامنے۔ تو جناب ابراہیم علیہ السلام دا ذکر کرو، اج اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام دا ذکر کرنا، انہاں دے عقائد و نظریات نو بیان کرنا، انہاں دیاں خوبیاں دا ذکر کرنا، جناب ابراہیم علیہ السلام نال سچی محبت دی علامت ہے۔ اے پوری دنیا اندر اصول مسلم ہے، جدے نال پیار ہوئے انسان او دا ذکر بار بار کردا ہے، بار بار او دا ذکر کردا ہے، بار بار تذکرہ کردا ہے۔ اللہ دے نبی میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کنا پیار کر کے وکھایا جناب ابراہیم علیہ السلام نال۔ اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو 4 بیٹے عطا فرمائے، تے آپ نے اپنے سب تو چھوٹے بیٹے دا نام اپنے باپ ابراہیم علیہ السلام دے نام تے ابراہیم رکھ دیتا ہے۔ اور جان دے ہو نا، بیٹیاں دا نام ہمیشہ اس انسان دے نام تے رکھیا جاندا ہے جدے نال انسان نو بہت زیادہ محبت ہوئے۔ پھر کتنا پیار کیتا جناب ابراہیم علیہ السلام دے نال، کس قدر آپ ذکر فرمایا کر دے۔ میں صحیح البخاری اندر پڑھیا، صحیح مسلم اندر بھی حدیث موجود ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے، چھپکلی نو جیڑا بندہ پہلی ضرب دے نال مار دے، اللہ انہوں 100 نیکیاں عطا کر دیندا ہے۔ جیڑا بندہ چھپکلی مارے پہلی ضرب نال اللہ 100 نیکیاں عطا کردا ہے۔ فرمایا جیڑا دوسری ضرب نال ماردا ہے اونوں دے نالوں کم نیکیاں ملدیاں نے، جیڑا تیسری ضرب نال ماردا ہے اونوں مزید کم نیکیاں ملدیاں نے۔ اے گھٹ کنیاں نے رب ہی جاندا ہے، جویں جویں ضرباں وددیاں جان گیاں نیکیاں گھٹدیاں جان گیاں۔ جیڑا بندہ پہلی ضرب دے نال چھپکلی ماردا ہے اللہ اونوں 100 نیکیاں عطا کردا ہے۔ اللہ دے نبی جی وجہ کی اے چھپکلی نو مارن دے نال رب 100 نیکیاں کیوں عطا فرماندے نے؟ تو جگاں دے پیر فرماندے نے اے چھپکلی ایسا بدبخت کیڑا ہے کہ جدوں میرے باپ ابراہیم علیہ السلام نو مشرکاں نے اگ اندر پھینکنا چاہیا تے چھپکلی اگ نو پھونکا مار کے مزید پڑکاندی سی۔ میرے باپ ابراہیم نال میریاں محبتاں نے، میں اپنی امت نو حکم دے رہا اس چھپکلی نو مارو تاکہ میرے سینے اندر ٹھنڈ پہ جائے۔ جیڑا میرے باپ ابراہیم دا دشمن ہے او دا علاج دنیا تے چھتر نے۔ فرمایا مارو ایک ضرب دے نال۔ اور پھر صحابہ نے کس قدر آپ دے اس حکم تے عمل کیتا؟ میں سنن ابن ماجہ اندر پڑھیا ہے، اما جی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے گھر اندر ایک نیزہ رکھیا ہوندا سی۔ پوچھن والیاں نے پوچھیا اما جان نے نیزہ کیوں رکھیا ہے؟ فرماندیاں نے نیزہ اس واسطے رکھیا ہے تاکہ گھر اندر جیڑی چھپکلی ہوئے میں اس نیزے نال مار دیاں۔ محبت
محبت کا اظہار کریے جناب ابراہیم علیہ السلام نال کیا شان ملی ہے, کیا مقام ملے ہے کہ اس قدر میرے پیغمبر علیہ السلام جناب ابراہیم علیہ السلام دا ذکر کر دے, جناب ابراہیم علیہ السلام نا محبت کر دے. پھر میں صحیح مسلم اندر پڑھیا کنا شان سی جناب ابراہیم علیہ السلام دا. جگاں دے پیر فرماندے نے فَإِنَّ اللَّهَ قَدِ اتَّخَذَنِي خَلِيلًا كَمَا اتَّخَذَ إِبْرَاهِيمَ خَلِيلًا. اللہ نے مینوں اپنا خلیل بنایا جویں جناب ابراہیم نو اپنا خلیل بنایا ہے. یعنی جویں جناب ابراہیم علیہ السلام نو خلیل بنایا اوویں مینوں بھی رب نے خلیل بنایا. کیا شان سی جناب ابراہیم علیہ السلام دی, کیا مقام اور کیا مرتبہ سی. پھر میرے پیغمبر علیہ السلام فرمایا کر دے, جامع ترمذی اندر بھی ہے, صحیح البخاری اندر بھی ہے, اپنے دعا نواسیاں نو میرے پیغمبر دم کریا کر دے. جناب حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما نو دم کر دے انہاں کلمات دے نال کما بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ. انہاں کلمات نال دم کر دے تے نالا فرمایا کر دے میرے باپ ابراہیم علیہ السلام اپنے دوویں بیٹے جناب اسماعیل اور جناب اسحاق علیہم السلام نو انہاں الفاظ دے نال ہی دم کریا کر دے. اوہی دم آپ کریا کر دے. محبت ہے نا, پیار ہے جناب ابراہیم علیہ السلام نال, کنی محبت ہے, کنا پیار ہے, کتنی الفت ہے اللہ دے پیغمبر علیہ السلام نو جناب ابراہیم علیہ السلام دے نال. میں صحیح البخاری اندر پڑھیا جگاں دے پیر فرماندے نے معراج دی رات رأیت ابراہیم, میں اپنے باپ ابراہیم علیہ السلام نال ملاقاتاں کیتیاں تے جدوں میں اپنے باپ ابراہیم علیہ السلام دیاں زیارتاں کیتیاں وانا اشبہ ولدی بھی, میں جناب ابراہیم علیہ السلام دی ساری اولاد دے وچوں سب نالوں زیادہ مشابہ سا اپنے باپ دے نال. یعنی میرا محاندرہ, میری جسمانی شکل و صورت, وضاحت, میرا انداز, یہ سارا کچھ جناب ابراہیم علیہ السلام دے نال ملدا سی. کس قدر پیار کیتا ہے جناب ابراہیم علیہ السلام دے نال میرے پیغمبر علیہ السلام نے. جامع ترمذی اندر میں پڑھیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جگاں دے پیر فرماندے نے ان لکل نبی ولاتن من النبیین, اللہ دے نبیاں دے وچوں دوسرے نبی جڑے نے ہر نبی دے کچھ دوست ہویا کر دے نے تے میرے دوست نبیاں دے وچوں اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام نے. یعنی نبیاں دے نبی دوست ہویا کر دے نے تے میں جنہاں نو اپنا دوست سب نالوں زیادہ بنایا او جناب ابراہیم علیہ السلام نے. پھر میرے پیغمبر علیہ السلام نے اپنی اس بات تے ایہی قرآن دی آیت پڑھی جو میں شروع خطبے اندر تلاوت کیتی ہے. آپ پڑھ دے نے ان اول الناس بابراہیم للذین اتبعوہ وہذا النبی والذین آمنوا واللہ ولی المؤمنین. فرمایا لوگاں دے وچوں جناب ابراہیم علیہ السلام دے سب تو زیادہ قریب ابراہیمی ہووے, ابراہیم علیہ السلام نال پیار کرنے والا ہووے, سچی محبت کرنے والا ہووے. للذین اتبعوہ, جو میرے نبی ابراہیم علیہ السلام دی نقالی کردہ ہے, آپ دی پیروی کردہ ہے, آپ دی مشابہت اختیار کردہ ہے, آپ دے عقیدے جیسا عقیدہ بناندہ ہے, آپ دے اخلاق جیسا اخلاق بناندہ ہے, آپ دے کردار جیسا کردار بناندہ ہے. فرمایا وہذا النبی, اور جناب ابراہیم علیہ السلام دے سب تو زیادہ قریب اخلاق و کردار دے حوالے نال اے میرے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے والذین آمنوا, اور ابراہیمیوں نے جڑے میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے آئے. آپ دے صحابہ ابراہیمی نے جنہ دے عقیدے اندر توحید ہے, جنہ دے عقیدے اندر اللہ دی یکتائی تے تنہائی دے ڈنکے کھڑک دے نے, جنہ دے دل اندر انگ انگ اندر اللہ دی توحید دی محبت موجود ہے. فرمایا
फरमाया वल्लाहु वलीयुल मुमिनीन, ए जेड़े इब्राहिमी ने ए ईमान वाले ने ते ईमान वालियां दा मैं रब दोस्त हां, मैं रब इन्हां दा दोस्त हां। इब्राहिम अलैहिस्सलाम दी क्या शान, क्या मकाम, क्या मर्तबा, जेड़ा इब्राहिमी बन जांदा है, आप दे तज़किरे करदा है, उन्हां वर्गा अकीदा बनांदा है, उन्हां वर्गा अखलाक किरदार बनांदा है और साफ पैदा करदा है और रब दे हां ईमान वाला है। और ओ ईमान वाला अल्लाह दा दोस्त भी है, अल्लाह दा ओ यार भी है, अल्लाह उहदे नाल बड़ा प्यार करदा है, ओ भी अल्लाह दा महबूब बन जांदा है। क्या शान है, क्या मकाम है जनाबे इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दा कि सहीह अल बुखारी अंदर मैं पढ़िया अल्लाह ने जो कुरान दियां आयतां नाज़िल फरमाइयां, इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। ईमान वालियो, रब भी अपने पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते रहमतां नाज़िल करदा है, बरकतां नाज़िल करदा है। अल्लाह दे फरिश्ते रब कोलों मेरे पैगंबर वास्ते बरकत ते रहमत दियां दुआवां करदे ने। ईमान वालियो, तुसी भी मेरे पैगंबर वास्ते बरकत और रहमत दियां दुआवां करो। सहाबाए किराम आ जांदे ने, अल्लाह दे नबी जी रब ने हुक्म दिता है तुहाडे हक अंदर दुआवां करिए, दसो ना किस तरह दुआवां करिए। तो मेरे पैगंबर फरमांदे ने इन्हां कलिमात दे नाल रब कोलों मेरे वास्ते दुआ करो, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अर्शा वालिया, मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और आप दी आल ते रहमतां नाज़िल फरमा, बरकतां नाज़िल फरमा। केड़ियां रहमतां और केड़ियां बरकतां? फरमाया ओ सारियां रहमतां और बरकतां जो जनाबे इब्राहिम अलैहिस्सलाम नू अता फरमाइयां और उन्हां दी आल नू अता फरमाइयां। मेरे पैगंबर ख्वाहिश दा इजहार कर रहे ने, अल्लाह उस तरह दियां रहमतां अता कर दे, उस तरह दियां बरकतां अता कर दे। फिर मेरे पैगंबर अलैहिस्सलाम चूंकि सच्ची मोहब्बत करते सन, आप दा सच्चा ताल्लुक सी, आपने अकायदो नजरियात अंदर, अखलाको किरदार अंदर जनाबे इब्राहिम अलैहिस्सलाम दे मुशाबे बन के वखाया, मुआफिक बन के वखाया, आप दी नकाली करके दिखाई। फिर रब ने क्या शाना अता फरमाइया, फरमाया कद कानत लकुम उसवतुन हसनतुन फी इब्राहिम। और सारी कायनात दियो लोगो, मेरे नबी जनाबे इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी, आप दा किरदार तुहाडे वास्ते बेहतरीन नमूना है, उसवाए हसन है। जनाबे इब्राहिम खलीलुर रहमान अलैहिस्सलातु वस्सलाम दे किरदार नू भी रब ने उसवाए हसना करार दिता है। ते मेरे पैगंबर ने जिदों जनाबे इब्राहिम जैसा अकीदा बना के वखाया, उन्हां जैसा अंदाज अपनाया, कुर्बानियां पेश कीतियां, तो अल्लाह ने मेरे पैगंबर अलैहिस्सलाम नू भी उन्हां लफ्जां दे नाल ही उसवाए हसना बना दिता। फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उसवतुन हसना लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। फरमाया तुहाडे वास्ते मेरे पैगंबर अलैहिस्सलाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी बेहतरीन नमूना है, बेहतरीन आइडियल है। जिवें मेरे पैगंबर ने इब्राहिमी बन के वखाया है, तुसी भी उंजी इब्राहिमी बन के वखाओ। आपने इब्राहिमी बन के दिखाया, अल्लाह ने दुनिया आखिरत अंदर आप दे चर्चे बुलंद कर दिते। फरमाया अगर चाहते हो शान मकाम मर्तबा तो फिर उस अंदाज नाल इब्राहिमी बन के वखाओ। इब्राहिमी कौन है? फरमाया कुल सदकल्लाहु फत्तबिउ मिल्लत इब्राहिम हनीफा व मा काना मिनल मुशरिकीन। ए मेरे पैगंबर जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وآلہ وسلم صدق اللہ، اللہ نے سچ فرمایا ہے ابراہیمی ہوئے جو ابراہیم علیہ السلام دی نقل اتار دے، آپ دے عقیدے جیسا عقیدہ بناندا ہے، آپ دے اخلاق و کردار جیسا کردار بناندا ہے، آپ دے اوصاف اپنے اندر پیدا کرن دی کوشش کردا ہے۔ صدق اللہ، رب نے سچ فرمایا ابراہیمی جے بننا چاہندے ہو فتبعوا ملت ابراہیم حنیفا، پھر یکسو ہو کے رب دے فرما بردار بن جاؤ، پھر میرے ابراہیم جیسا اپنا کردار بنا لو۔ وما کان من المشرکین، تے ذرہ برابر بھی شرک نہیں کرنا۔ میرے پیغمبر نے کیسا نمونہ بن کے وکھایا، آپ تہجد دی نماز پڑھ دے تو انہاں کلمات دے نال ہی اپنے عقیدے دا اظہار کر دے، اللہ اکبر کہہ لیندے، دعائے استفتاح شروع کر دے، آپ کی پڑھ دے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ فرمایا میں بھی یک طرفہ مسلمان ہاں اور میں شرک کرنے والا نہیں۔ کیسی مشابہت اختیار کر کے وکھائی، کیا کردار سی، کیا عقیدہ سی، کیا اوصاف سن جناب ابراہیم علیہ السلام دے، اور کس انداز میں میرے پیغمبر نے نقالی کر کے دکھائی، کیسا نمونہ بن کے وکھایا قرآن۔ فرمایا اذ قال له ربه اسلم، اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ جدو تواڈے رب نے جناب ابراہیم علیہ السلام نو حکم دیتا، اے میرے ابراہیم میرا فرما بردار بن جا، میرا اطاعت گزار بن جا، میرا مطیع بن جا، اے ابراہیم مسلمان بن جا، تے فوراً جناب ابراہیم فرماندے نے قال اسلمت لرب العالمین، میں اپنے رب دا فرما بردار بن گیا۔ اللہ تو حکم کردا جا میں مندا جاواں گا، رب حکم کر دے گا، ابراہیم تکمیل کر کے وکھاندے گا۔ کوئی چونکہ چنانچہ اگرچہ مگرچہ سوچاں گے سمجھاں گے غور کران گے نہیں۔ فرمایا میرے ابراہیم دا کردار کتنا اونچا ہے، ایویں نہیں شان ملی، ایویں نہیں مقام ملیا، ایویں نہیں انہاں ول نسبت کرنا باعث عزت اور باعث وقار بن جاندا۔ او دے پیچھے قربانیاں اے نے کہ جدوں بھی رب نے جو حکم دیتا ہے میرے ابراہیم نے کر کے دکھایا ہے، جس چیز تو منع فرمایا ہے میرے ابراہیم نے باز آ کے دکھایا ہے، اور یہ وہی کردار میرے پیغمبر نے ادا کیتا ہے۔ قرآن دلیل پیش کر رہے ہیں۔ فرمایا قل ان صلاتی، ابراہیم علیہ السلام نے کیا کہ اسلمت لرب العالمین، میں رب دا فرما بردار، میرے پیغمبر کی فرما رہے نے قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ فرمایا میں پہلا مسلمان ہاں، میں پہلا فرما بردار ہاں، مینوں رب جو حکم دیندا جاندا ہے میں من و ان عمل کر کے دکھانا چاہنا۔ اگر ابراہیمی بننا چاہندے ہو، قربانیاں کردے ہو، جانور خریدتے ہو، طرح طرح دیاں محنتاں کردے ہو، بڑی محنت کردے ہو، پیسہ بھی خرچ کردے ہو، لیکن یہ ساری چیزاں رب تا قبول کرے گا اگر ابراہیم جیسے تسی فرما بردار بن کے دکھاؤ۔ عقائد و نظریات اندر، اخلاق و کردار اندر، وضاقت اندر، لباس حجامت اندر اگر ابراہیمی بن کے دکھاؤ تو پھر تو انہوں انہاں سارے اعمال دا فائدہ ہے، پھر تواڈی دنیا آخرت رب کامیاب بنا دے گا۔ تے جے ابراہیم علیہ السلام دے عقیدے جیسا عقیدہ نہ بنایا، اخلاق و کردار جیسا کردار نہ بنایا، جانور لکھاں ہزاراں دے کر دیو، کروڑاں دے جانور بھی قربان کر دیو، رب دنیا بھی برباد کر دے گا، رب آخرت بھی تباہ کر دے گا۔ تو قربانی دا موسم آن والا ہے، اس موسم دے آن تو پہلے اپنے کردار تے غور کیجئے، کیا ساڈا کردار میرے پیغمبر علیہ السلام جیسا ہے؟ جی میں میرے پیغمبر نے جناب ابراہیم جیسا کردار بنا کے دکھایا ہے، کیا ساڈا اسوہ، ساڈا عقیدہ، ساڈا نظریہ جناب ابراہیم علیہ السلام جیسا ہے؟ کیا عقیدہ سی، کیا نظریہ سی جناب ابراہیم علیہ السلام دا؟ کیسا کھلا، کیسا منہج سی، اور کیس انداز نال اللہ دی توحید نو انہاں لوگاں تک پہنچایا ہے، کتنے کھلے انداز نال اللہ
اللہ دی یکتائی تے تنہائی دا ڈنکا کھڑکایا اور اس میدان اندر کسے قسم دی پرواہ نہیں کیتی، کسے ملامت کرنے والے دا خوف انہاں تے مسلط نہیں ہویا، بلکہ اللہ دی توحید نو ڈنکے دی چوٹ بیان کیتا ہے، کروں بھی دعوت دیتی، باپ نو بھی توحید دا آواز کیتا ہے، قوم نو بھی توحید دا آواز کیتا ہے، حتیٰ کہ حکمران وقت دے دربار اندر بھی جا کے اللہ دی توحید اور اللہ دی یکتائی نو بیان کیتا ہے۔ کیا اے غیرت ساڈے اندر بھی موجود ہے؟ اگر موجود ہے تو میں مبارکباد پیش کرنا۔ جانور قربان کرو گے، رب و جانور قربان کرن تو پہلے اللہ تانوں بہت زیادہ نیکیاں اجر و ثواب عطا کرے گا، تے جے وہ کردار نہیں تو پھر اپنے عقیدے، اپنے منہج، اپنے اخلاق و کردار تے اج نظر ثانی کیجئے، ایسا نہ ہوئے لکھاں دا جانور رب رائے گا کر دے، قبولیت تو دور کر کے اللہ ضائع کر دے، ساڈے منہ تے قربانی نو مار دیتا جائے، تو اس وقت تو پہلے اج رب نے موقع دیتا ہے، اپنے عقائد و نظریات نو درست کیجئے۔ کیا عقیدہ سی جناب ابراہیم علیہ السلام دا؟ قرآن دے الفاظ، ابراہیم علیہ السلام دا باپ بھی شرک کرنے والے اور قوم بھی شرک کرنے والی اور ہر طرح دا شرک انہاں چ پایا جاندا ہے، تو جناب ابراہیم علیہ السلام نے کی فرمایا کہ میری قوم بڑے چنگے کام پہ کر دیو، پہلے انہاں نو حکمت عملی دے نال وعد کریے، پہلے کول کریے، پھر گول کریے، پھر انہاں نو تبلیغ توحید دی کریے، نہیں بلکہ جناب ابراہیم علیہ السلام نے تبلیغ دا منہج بیان کیتا ہے، اے دعوت دا منہج بیان کیتا ہے، اللہ کی توحید نو ڈنکے دی چوٹ بیان کرنا ہے اور پہلے بیان کرنا ہے۔ اس معاملے اندر کوئی حکمت عملی نہیں، کوئی مصلحت نہیں کہ چند دن جناب گول کر کے باتاں کر لیاں جان اس انداز نال کہ پہلے انہاں نو کول کر لئیے پھر تو ہی سنائیے۔ جناب ابراہیم علیہ السلام دا پہلا واضح تے قرآن کی اعلان کر رہے ہیں، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، فرمایا جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر نو مخاطب ہو کے فرمایا، اے میرے ابا جی انہاں بتاں نو تساں الہ بنایا، مشکل کشا بنایا، حاجت روا بنایا، انہاں دی نظر و نیاز دیندے ہو، انہاں سامنے قیام کر دیو، انہاں سامنے رکوع کر دیو، سجدے کر دیو، امیداں لاندے ہو، انہاں کولوں اپنیاں حاجت رواواں دیاں دعاواں کر دیو، حاجتاں دور کرن واسطے انہاں سامنے اپنیاں چولیاں پھیلاندے ہو۔ فرمایا انی اراک وقومک فی ضلال مبین، اے میرے ابا جی میں تانوں وی تے تہاڈی قوم نو کھلا گمراہ تصور کرنا، تسی گمراہی دے رستے تے چل چکے ہو۔ کتنے واضح الفاظ دے نال اپنے باپ نو توحید سمجھائیے، اے دسیا کہ تبلیغ کرنی ہے تو پہلا یہ بات سمجھانی ہے جڑا تہاڈا عقیدہ شرک والا ہے، اے گمراہی دا عقیدہ ہے، اے ہدایت والا رستہ نہیں۔ پہلا واضح ہونا چاہیے کہ توحید بیان کیتی جائے، شرک دا رد کیتا جائے۔ وہی کردار میرے پیغمبر علیہ السلام نے ادا کیتا ہے، کوہ صفا تے چڑھ کے اللہ دی توحید نو بیان کیتا ہے، اللہ دی توحید دا ڈنکا کھڑکایا ہے، شرک دا رد کیتا ہے، تو دسیا اے وے ابراہیمی ہووے جی تبلیغ اندر پہلا واز اللہ دی توحید نو بیان کرنا ہے۔ پھر کیسے انداز نہ تو ہی سمجھائی قرآن دا دوسرا مقام، فرمایا اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا، اے میرے ابا جی انہاں بتاں دی پوجا کیوں کر دیو، انہاں دی عبادت کیوں کر دیو؟ لم تعبد ما لا يسمع، جڑے سن دے نہیں، جڑے ویندے نہیں، جڑے نفع دے نہیں سکدے، تانوں نقصان پہنچ جائے تے تانوں نقصان تو بچا نہیں سکدے۔ کیسا عقیدہ بیان کیتا ہے، واضح لفظ اندر کوئی گول مول بات نہیں، عقیدہ توحید اندر کوئی مصلحت نہیں، توحید بیان کیتی ڈنکے دی چوٹ، اسلم قال اسلمت لرب العالمین، رب دا حکم سی، میری توحید اندر لچک نہیں ہونی چاہیے، توحید کھلم کھلی بیان ہونی چاہیے، توحید اندر کسے قسم دے شکوک و شبہات اور گول باتاں نہیں ہونیاں چاہیے۔ ابا جی کیوں انہاں دی پوجا کر دے؟ اے نہ نفع دے مالک نہ نقصان دے مالک، نہ اے سن سکدے، نہ اے پکار تہاڈی سن کے قبول کر سکدے، نہ تہاڈیاں مشکل کشائیاں، نہ حاجت روائیاں کر سکدے، کیوں انہاں دی عبادت کر دے ہو؟ تے اوہی عقیدہ میرے پیغمبر نے بیان کیتا ہے، صحیح البخاری اندر ہے، جگاں دے پیر فرض نماز پڑھان دے تے جماعت تو بعد جدو آپ سلام پھیر دے تے آپ آندے اللہم لا مانی لما آتیتا ولا موتی لما مناتا ولا ینفع ذا الجد منک الجد، اے عرشاں والیا جنوں تو خیر عطا کرن
گردن تے آ جائیں کوئی روک نہیں سکدا تے جدے کولوں تو روک لویں اونوں کوئی خیر دے نہیں سکدا جنوں تو نقصان پہنچا دیویں او دا نقصان کوئی پورا نہیں کر سکدا پھر قرآن بھی آپ دے عقیدے دا اعلان کر رہے ہیں کیسی نقالی کر کے دکھائی میرے پیغمبر نے جناب ابراہیم علیہ السلام دی فرمایا قل لا املک لنفسی نفعا ولا ضرا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کر کے کہہ دیو لا املک لنفسی نفعا ولا ضرا میں تے اپنی جان دے بارے بھی نفع نقصان دا مالک نہیں نفع نقصان دا مالک میرا رب ہے اے بے عقیدہ تے جے عقیدہ ہوئے اے قبراں والے اے درباراں والے اے رب دے ولی اور رب دے بزرگ سارا کچھ ہی کردے نے انہاں کول اختیارات نے اے جناب روحاں کھو لیندے نے اے رب کوئی فیصلہ کرے تے اگوں پیر عبد القادر جیلانی صاحب روک لیندے نے اے اللہ دی مشیت دے اگے کھڑے ہو جاندے نے پھر لکھاں دیاں قربانیاں کر لے نہ قربانی دا کوئی مول پائے گا نہ کوئی ہور نیکی رب دی بارگاہ اندر قبول ہوگی نیکیاں دی قبولیت واسطے ابراہیمی بننا ضروری ہے اور ابراہیمی بنن واسطے وہ عقیدہ اپنانا ضروری ہے جو جناب ابراہیم علیہ السلام نے اپنے عقیدے دا اظہار کیتا ہے اے توحید نو بیان کرنا اور شرک دا رد کرنا اے تے ایسا اعلیٰ درجے دا عقیدہ ہے کہ سنن نبی داؤد اندر میں پڑھیا اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت اسماء رضی اللہ تعالی عنہا نو فرمایا اے اسماء کیا میں تینوں ایسے کلمات نہ سکھاواں جڑے کلمات تو بڑے بڑے دکھاں اندر پڑھیں گی تے رب وہ دکھ دور کر دے گا وہ کلمات کی نے اپنی زبان تو اپنے عقیدے دا اظہار کر بار بار پڑھیا کر اللہ اللہ ربی لا اشرک بی شیئا مانا کیے اللہ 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 میرا اس دنیا تے صرف تو ہی ہے اللہ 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 ہی اللہ آج اسی یہ گل کریے تے لوگ مذاق اڑاندے نے لو جی بس اللہ ہی اللہ ہے میرے پیغمبر نے عقیدہ بیان کیتا فرمایا اظہار کر اللہ اللہ ربی اللہ ہی میرا داتا ہے اللہ ہی میرا مشکل کشا ہے اللہ ہی میرا حاجت روا ہے لا اشرک بی شیئا میں او دے نال کسے قسم دا شرک نہیں ٹھہراندا مانا کیے کلا اللہ میرا داتا ہے دوسرا نہیں کلا اللہ میرا مشکل کشا ہے دوسرا کوئی نہیں کلا اللہ میرا حاجت روا ہے دوسرا کوئی نہیں فرمایا اس عقیدے دا اظہار کر کے اے دا ورد کریں گی اللہ بڑے بڑے دکھاں نو سکھاں اندر تبدیل کر دے گا ایسا عقیدہ ایسا منہج ہے جو جناب ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو سمجھایا پھر کس کس انداز نال اپنا عقیدے دا اظہار کیتا قوم دی اصلاح کیتی کیا خوبیاں سن کیا اوصاف سن آئندہ خطبہ جمعہ اندر مزید دی تفصیل ذکر کراں گا